ساری ذرا مل کے بولو مجلس بابرکت ہو جاوے آمین دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے آقا فرماندے نے تین بندیاں واسطے آمین دے لال نے بددعا کی دیئے نا آقا فرماندے نے اللہ دے نبی فرماندے نے تینہ بندیاں دا ناک خاک علود ہو جاوے اے صحیح لفظاں دے اندر دا ترجمہ وے اے تین بندے بڑے ظالم نے تین بندے بڑے وڈے لعنتی نے میرے ابیرہ پہلا بندہ پتہ کیڑا جی فرمایا آقا فرماندے نے جس بندے دے سامنے میرا نام لیا جاوے جڑا درود پڑھن اندر کنجوسی کر داوے فرمایا او بندہ بےایمان او بندہ بخیل تے بندہ کنجوس اے مسلمانوں جتھے بھی نبی پاک دا نام آ جاوے تے ادب نال محبت نال درود پڑھیا کرنا ذرا محبت نال پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم او جو نام نبی دا سن کر نئی درود پچام دے اے ملک نورانی حق اونا دے اے بددعا فرمان دے اللہ نہ بخشے جنت تینوں تے نہ تو رحمت پاویں اے جنت ہویا حرام بخیلا تے کیوں کر تو جنت جاویں اے جتھے نبی پاک دا نام آوے تے لہلہا جایا کر آقا فرماندے نے دوسرا بندہ فرمایا جس بندہ